الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولما وقع عليهم الرجز قالوا يا موسى ادع لنا ربك بما عهد عندك ربنا لنا ربك بما عهد عندك لئن كشفت عنا الرجس لنؤمنن لك ولنرسلن معك بني إسرائيل. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي یا مکین قلوب المؤمنین. حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیت و ثناء بعد. نہایت ہی واجب الاحترام حاضرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. خطبہ جمعۃ المبارک شریف دے اندر بندہ ناچیز حاضر خدمت ہے. دعا ہے وحدہ لا شریک ہم سب دی حاضری قبول فرما کے سانو زندہ اسلام تے رکھے اور موت کامل ایمان تے نصیب فرمائے. حضور صلی اللہ علیہ وآلہ وسلم کا میلاد اور ہمارے اعمال. کریم آقا علیہ الصلوۃ والسلام دے میلاد شریف دا جویں جویں جشن منایا جاندا ہے اوویں اوویں اللہ دے عذاب وچ پھسدے جانے ہیں. اس گل دی سمجھ نہیں آ رہی بھئی دن بدن جشن زیادہ ہوندے جا رہے نے تے جویں جویں سرکار دے جشن ودنے سن عذاب تے کٹنے سن. مطلب کہ اللہ دے نبی دی شان بیان ہوئے، رسول دی تعریف ہوئے، رسول دے شانہ بیان ہون، رسول دے نام دیاں چنڈیاں لائیاں جان تے عذاب تے ختم ہونے نے تے جب کہ ساڈے تے آ رہے ہیں. تاریخ دے اندر تساں جان دیو کہ سارے لوگ بھی کہندے نے کہ 38 سال بعد دریا راوی چ اتنا پانی آیا کہ نہیں. ایک ہی شے وے اور لوگاں دیاں فصلاں جویں بھاری تانوں اشارے کرا رہے سن بھی فصلاں پکن تے جدوں آئیاں اودوں ڈب گئیاں. میلاد بھی اسی بڑے منانے ہاں، محفلاں بھی اگے نالوں چوکھیاں ہو گئیاں نے، علم بھی اگے نالوں چوکھا ہو گیا ہے.
بھئی علم تے بہتا ہو گیا ساڈے کول تے محفلاں میلاد دیاں وی اگے جدوں ساڈے پیو دادے ہوندے سن اودوں کدھرے ورلی کوئی محفل ہوندی سی ایک ادھی کوئی ایک مولوی نے آنا انہیں سپیکر کھول لینا تے پنڈ وچ کلے مولوی نے آن کے بہ جانا تے تقریر شروع کر دینی تے بندیاں نے آن کے جمع ہو جانا ہن تے اسی پورے پروٹوکول نال محفلاں کرنے ہاں نقیب وکھرا ہوندا ہے خطیب وکھرا ہوندا ہے نعت خاں وکھرا ہوندا ہے تلاوت والا وکھرا ایک واوا پارٹی جڑدی ہے تے تاں محفل ہوندی پہلے تو محفل ایویں ہو جاندیاں سن تے اینے اہتمام نال محفلاں وی ہو رہیاں نے تے سٹیج دے اوتے پورے نعت ہاں تے نقیب تانوں نظر آوندے نے کہ جویں بھنڈ تے مراسی ہوندے نے اے سارا کچھ کر کے تے محفلاں ودیاں جا رہیاں نے تے عذاب بھی ودیا جا رہا ہے کہ جدوں رب دے نبی دی شان بیان ہوئے اللہ فرماندا نہیں کہ جدوں میرے نبی والے بندے نبی والے پاسے زیادہ ہون گے ادوں انہاں دے عذاب ختم ہو جان گے اللہ اکبر وحدہ لا شریک مولا سونے نے قرآن مجید وچ ارشاد فرمایا کہ فرعون دی جڑی قوم سی نا فرعون دی انہاں دے اللہ پاک نے اوتھے موسیٰ علیہ الصلوۃ والسلام نو بھیجیا جویں وی واقعہ آپ دا تو بے شمار لمبا ہے میں صرف جناب نو سمجھان واسطے سورۃ الاعراف آیت نمبر 30 دے وچوں جو ایت مبارکہ تلاوت کیتی گل کرنا چاہتا بھی اللہ پاک نے فرمایا بھی جدوں اساں اس فرعون اور اون دی قوم نو عذاب وچ پکڑیا نا تے او کافر سن تے او بھی کہن لگ پے بھئی یار موسیٰ علیہ السلام نو آکھو ساڈے واسطے دعا کرن تے عذاب تاں ٹلنا ہے بولو نا کی آندے نے موسیٰ علیہ السلام نو آکھو اپنے رب نو آکھے بھی عذاب لے جاوے سادہ لفظ ہے پہلے انہاں تے اللہ پاک نے جویں اے مینڈک نہیں آ ڈڈو نہیں ہوندے ڈڈو اے عذاب اتاریا فرعون دی قوم تے اللہ پاک نے کہ نافرمان جدوں ہوئی تے وقفے نال انہاں تے اے اس قوم دے اوتے ڈڈواں دا عذاب آیا اور ڈڈو بندے نو چمڑ جاندے سن تساں تے شکر پڑھو اللہ تعالی دے نے جیڑا نا ساڈے سونے نبی دی ساری امت تے کٹھا عذاب نازل نہیں فرمانا جس طرح پچھلیاں امتاں دے کٹھا ہی عذاب آ جاندا سی تے انہاں دا صفایا ہو جاندا سی نا ایویں نہیں ہونا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میری امت تے ایویں یکدم جویں عذاب پچھلے تو ایویں نہیں آئے گا مختلف صورتاں دے اندر مختلف جگہ تے کدی زمین دا دھنس جانا بندے زمین وچ نکل جان گے تھلے زلزلے دی صورت وچ کوئی کسے دی شکلاں بدل جان گیاں مختلف جگہ تے عذاب آئے گا اللہ پاک دا تے اے جڑا سیلاب ہے اے بھی اللہ دا عذاب ہے کیونکہ مسلماناں دا اتنا نقصان عذاب سانو یاد کرایا گیا تو اونا اس قوم جڑی ہوندی سی نا ہن ویکھو اللہ تعالی دی شان کہ دو بندے کٹھے کھڑے نے ایک جگہ تے ایک بندے نو چار چفرے ڈڈو تے چمڑے نے ہن ایتھے ڈڈو چمڑیا ایتھے ڈڈو چارے پاسے ڈڈو ہی جسم تے مینڈک چمڑے نے تے دوسرا بندہ کول کھلوتا ہے او بالکل صحیح ہے اونوں ڈڈو پوچھدے بھی نہیں بھائی موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھن والا ہن او اگر چار بندے کٹھے کھلوتے نے تے انہاں وچوں دو بندے موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھن والے نے دو فرعون نو منن والے نے تے فرعون والے منن والے نو اوتھے ڈڈو اوندے نے تے بھج کے انہاں نو چمڑ جاندے نے انہاں دے او لاندے نے پھر چمڑ جاندے نے لاندے نے پھر چمڑ جاندے نے اور روٹی کھان تے وچ ڈڈو سالن وچ ہر تھاں تے روٹیاں تے پجے پھرن او تے مر گئے عذاب اللہ دا تو صاحب لا بھی ڈڈواں نو کنے دسیا سی بھی آ موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھ دے نے تے آ نہیں جے پڑھ دے بھی کٹھے جے لگے پھردے نے تے وچ سیاںیا جاندا سی آ جڑا نا آخر او کافر تے ہے سن پر عقل تے انہاں نو بھی اللہ نے دتی سی او سمجھ گئے بھئی سانو جو ڈڈو چمڑے پے نے تے انہاں نو نہیں چمڑے پتہ چلیا بھی اے اللہ دی طرفوں عذاب ہے
تے اے رب والو ساڈے تے آیا ہے. لہذا کافر کہن لگ پے بھی اے موسیٰ مہربانی کر، ہن اینے دن ہو گئے نے اساں تے روٹی تو بھی تنگ آئے پے ہاں، ہر پاسے اسی ذلیل ہو گئے ہاں، اسی رسوا ہو گئے ہاں، تیرے نال وعدہ کرنے ہیں بھی اے عذاب اپنے رب نو آکھ لے جاوے تے اساں تیرا کلمہ پڑھ لاں گے. اس عہد دے اتے جدو اے عہد معاہدہ ہونا انہاں دا تے اس وقت موسیٰ علیہ السلام نے پھر دعا فرما دینی، عرض کرنی مولا مہربانی فرما انہاں تو عذاب دور فرما دے. اے ہن من گئے نے کہندے نے تیرا کلمہ پڑھاں گے، تیرے رب نو مان لینے ہم، لہذا ہن تے نہ تو عذاب مہربانی کرتے لے جا. ہن اللہ پاک دا عذاب چلا گیا، موسیٰ علیہ السلام دی دعا دی برکت نال عذاب ختم ہویا. ہن عذاب تے ہو گیا ختم، تے جدوں ڈڈو انہاں دے گھراں وچوں گلیاں چوں آسے پاسے انہاں دے جسماں تو کپڑیاں تو ویکھیا بھی چلے گئے نے، نکل گئے نے سب، تے انہاں آکھیا اساں تے صحیح ہو گئے ہاں. کہندے نے چل موسیٰ تو جان تے تیرا رب جانے، اساں تے کوئی نہیں پڑھ دے کلمہ. ایویں دی بھی دنیا آئی ہے، انج عذاب انہاں تے اکھاں دے سامنے ویکھ کے پھر بھی آندے سن بھی من گیا ہن من گیا پکے من گیا اے عذاب اللہ اپنے رب نو آکھ عذاب لے جاوے. موسیٰ علیہ السلام دے آکھن تے عرض کرن تے اللہ پاک نے عذاب دور فرمانا. لو جی انہاں پھر اوویں دا اوویں اللہ پاک نے پھر انہاں تے خون دا عذاب اتاریا. رب سونے نے پانی نو خون بنا دیتا. پڑھو اللہ دا قرآن، اللہ اکبر. میرے رب سونے نے فرمایا بھی پانی انہاں واسطے خون بن گیا. موسیٰ علیہ السلام زمین چو جڑا بھی پانی نکلدا سی نا، موسیٰ علیہ السلام دے کلمہ پڑھن والے جڑے سن او پیندے سن تے پانی ہوندا سی. اوہی پانی اسے کھوئی چوں او فرعون نو منن والا پیندا سی، جاں انہاں دے فرعون دے منن والے دے بھانڈے وچ جاندا سی تے او خون بن جاندا سی. پانی اوہی ہوندا سی. تو ویکھ میرے رب دی شان ویکھ، رب تے انج بھی اپنے بندیاں نو عذاب وخا کے پھر بھی توبہ والے پاسے آندے بھی آ جاؤ توبہ کر جاؤ، معافی مانگ لو، رب سونے دی بارگاہ چ توبہ استغفار کر جاؤ. اللہ اکبر. ادھر ویکھو کہ فرعون جڑا اون دے تے عذاب آیا، ہن انہیں آخیا بھی پانی پینے آ. اے پتہ کی جدوں بھکھے پیاسے مرن لگ پے نا تے کہندے نے یار بنی اسرائیل والےو انج کرو تسی اپنے پانڈے وچ پانی پا کے نا کھوئی چ کڈو اپنے پانڈے چ پاؤ تے پھر تسی ساڈے پانڈے چ پا دیو، تہاڈی مہربانی ہے اسی پانی تے پی لویے. او کسے نے جے انج کرنا او اپنے پانڈے چ پانی پہلے پانا پھر انہاں دے بھانڈے چ پانا نہ جا پانی، تے جے مسلمان دے برتن چ پانی رہنا ہے او پانی ہونا ہے، جدوں انہاں دے برتن چ جانا ہے تے انہیں خون بن جانا ہے. اللہ اکبر اللہ اکبر جل شانہ. سونے پروردگارا ہن او کی کہندے نے یار مہربانی کر تو میرے چاچے دا پتر ہے، میرا تو فلانا رشتہ دار سا یار ویکھ لے میں یار مر گیا پیاسا ہوئے میں مروں آئے مینوں کوئی منہ دے پانی پا دے. انہاں بھی پانی ہن رب سونے نے تہاڈا بند کیتا ہے. جے رب بند کر دے نا پانی تے اللہ پاک نے قرآن مجید وچ سارے اشارے فرمائے نے کہ اے ویکھو اس قوم دا پانی. موسیٰ علیہ السلام دے مبارک دور شریف ہن پانی بند ہویا. فرعون جڑا نا بھجیا تے انہاں کہا درختاں دے پتے ہرے ہوندے نے انہاں وچ تھوڑا تھوڑا پانی ہوندا ہے تے میں اے کھا لینا. فرعون نے درخت دے پتے نو چک ماریا تے اون دے وچوں وی خون بھی جڑا پانی دا قطرہ کسے جو اندر ہے او جان جو نہیں دینا. تے سونیا تیرے تے رب دیاں مہربانیاں ویکھ جی، نہ فرمانیاں اپنیاں ویکھ تے اوندیاں مہربانیاں ویکھ. ساڈیاں نہ فرمانیاں تے اس ذات دیاں مہربانیاں کہ جدوں اللہ پاک نے فرمایا
رب سونا فرماندا ہے بھی جس قوم دے اگے میرا قرآن میریاں آیتاں بیان ہون تے انہاں نو پتہ بھی لگ جاوے کہ اللہ اے فرما رہا ہے تے او جدوں میرے حکم دے اگے پھر نا فرمان ہو دین نا، رب نے فرمایا سب تو وڈے اوہی ظالم نے جنہ کے ایتاں بیان ہون اللہ دے قرآن دیاں تے او منہ پھیر جان تے ویکھ کے سن کے سمجھ کے پھر منہ پھیر جان، میرے اللہ نے فرمایا اوہی ظالم نے۔ اللہ اکبر جل شانہ۔ اور انہاں تے عذاب فرعون تے انج پھر جدوں دوسرا تیسرا ایویں وقفے نال عذاب ہونا، مکڑی دا فصل کھان جانی انہاں نے انہاں کھنا مر گئے اساں، یا حضرت اپنے رب نو آکھو بھی اینو لے جاوے تے اساں پکی گل ہے ہن تے دوجی وار ہو گئی، پکی گل ہے اساں عہد کرنے ہیں کلمہ پڑھ جاوے۔ جو ہی عذاب ختم ہونا انہوں نے پھر اوویں دا اوویں انہوں نے جاؤ موسیٰ تو جا پرا نہیں پڑھتے سی کلمہ۔ ہن اینے بھی ہٹ درم ویکھو، تیسری بار پھر ایویں مختلف قسم دے عذاب آئے، آخر کار اللہ پاک نے اس ظالم فرعون نو اللہ فرماندا سا پانی دے عذاب نال پکڑ لیا، پانی دا عذاب دتا۔ وحدہ لا شریک مولا سونے نے موسیٰ علیہ السلام نو حکم فرمایا بھی تساں ہجرت فرما جاؤ۔ موسیٰ علیہ السلام ہجرت فرمائی، مصر شہر تو دریائے نیل دے کنارے پہنچن تے فرعون نو پتہ چلیا بھئی ایک ہی بن گیا تے موسیٰ تے چلا گیا، اساں تے انہاں نو ختم کرنا ہے، جنگ کر کے ایک دن ختم ہی کر دئیے، انہاں نو مار دئیے، قتل کر دئیے۔ اللہ پاک نے اپنے پیارے پیغمبر نو حکم فرمایا کہ پیارے موسیٰ تسیں تشریف لے جاؤ، ہجرت فرما لو۔ آپ نے ہجرت فرمائی تے فرعون ظالم اپنے فوج لے کے اپنے ہواری لے کے پھر پیچھے گھوڑے تے بیٹھا تے نال اپنی فوج تے دوڑ پہ۔ جدوں ادھر بنی اسرائیل والے ویسے ہی ماڑے سن، لڑن دی طاقت نہیں سن رکھ دے، تے دریا دے کنارے جدوں پہنچے پیچھے فرعون دا لشکر آ رہا، او کہن لگے کہ یا حضرت ہن مرے ہیں، اگے پانی پیچھے فرعون تے نس کے بھی اساں اوتھوں آئے ہیں چوری تے انہاں تے ہن سانو ٹپا دینا مار دینا، فرعون نے نہیں چھڈنا۔ موسیٰ علیہ السلام نو اللہ نے حکم فرمایا پیارے موسیٰ تسی دریا چوں پار ہو جاؤ۔ عرض کیتی سونیا دریا 12 قبیلے سن آپ دے اس وقت تے سارے نو اللہ پاک دے حکم دے نال آپ نے فرمایا بھئی اللہ نے پیارے موسیٰ تساں پانی دے وچ اپنا آسا مارو، سوٹا مارو، جتھے سوٹا وجے گا اوتھے راہ بن جائے گا، پانی راہ دے دے گا، خالی جگہ بنا دے گا۔ سوٹا ماریا راہ بن گیا۔ ایویں 12 قبیلے سن، 12 قبیلیاں دے سردار اگے لگے تے 12 راہ بنا دیتے انہاں نو۔ 12 راہ جدوں بنے تے ٹر پے دریا دے وچ وڑ گئے تے پہلے قبیلے والا آندا ہے موسیٰ سانو کی پتہ ہے اگلا روڑ گیا ہے کہ وچ لگا جاندا ہے، اوپرلا تے دسدا ہی کوئی نہیں، سانو تے نظر نہیں آ رہا، لہذا ایڈی لاڈی قوم سی کہ دوسرا کی پتہ روڑ گیا کہ ایویں نال موسیٰ علیہ السلام نے اپنا آسا مبارک او جڑیاں دیواراں وچ پانی دیاں بڑیاں سن انہاں تے ماریا، ساریاں دیواراں شیشے وانگو ہو گئیاں۔ پہلے قبیلے والا او 12ویں قبیلے والے نو ویکھ رہا سی بھی او فلانا جا رہا ہے فلانا جا رہا ہے، اللہ دی شان سی۔ ہن جو دونوں راستیاں تو گزرے، ادھر اللہ دے پیارے موسیٰ کلیم اللہ علیہ الصلوۃ والسلام دریا تو پار نکل گئے، جو ہی آپ دا قافلہ پار نکلے تے پیچھے او بھی آن کے کھڑے ہو گئے۔ انہوں نے ویکھیا راہ بنے پینے، فرعون اندر راہ بنے پینے ہیں، راہ تے وڑ جو تسی بھی وچ۔ فرعون لعنتی بڑا سی، آندا ہے اے اللہ نے موسیٰ واسطے بنائے نے تے جدوں آپا وڑنا تے راہ بند ہو جانے نے، ٹر پینا پانی تے نہ وڑو۔ ایک دو دفعہ تفسیراں دے اندر میں پڑھیا تے آیا سی بھی جس طرح تفسیر نعیمی دے اندر بھی اور
تفسیر مزری دے اندر بھی کہ او فرعون دے نال نا جبریل امین آئے تے جبریل نو رب نے حکم فرمایا بھئی تو ایک گھوڑی لے تے گھوڑی لے کے راہ دے وچ وڑ جا تے جبریل او ایک گھوڑی تو انج سوار نکلے نا فرعون جڑا سی اوندا گھوڑا گھوڑی نو ویکھ کے بھج کے پانی چ وڑ گیا بے ہن تے نہیں کھلوے گا جدوں فرعون وچ وڑیا راہ دے تے اوندے جڑے نال دے سنواری او سارے دے سارے راہاں دے وچ وڑ کے راہ بنے پے نے تے چھتی آ جو وچ راہ پانی اودوں کھلوتا رہیا اس راہ دے وچ جدوں وڑ گئے جدوں فرعون دی ساری قوم وچ دریا دے ساری داخل ہو گئی اودوں اللہ نے پانی نو حکم فرمایا چل پو اللہ اکبر او سونے پروردگارا تیری شان ہے جل جلالہ پانی جدو چلیا پھر تے فرعون تے اون دے نال دے انج پانی دے تھپڑ وجن انج بچ کے ساری قوم نو ہلاک کر دیتا موسیٰ علیہ السلام دے ساتھی کنارے تے کھڑے ہو کے ویکھ رہے تے اللہ نے فرمایا اس فرعون نو اساں عبرت دا نشان بناواں گے لوکاں واسطے آن والے وقت وچ لوگاں نو فرمایا اساں دے جسم نو سلامت رکھاں گے ایویں رکھاں گے جسم فرعون دا جڑا جسم ہے اس وقت دا دریا وچ غرق ہویا ہے اودوں دا تے حالے اوندا او لوکاں نو نمونہ وکھان واسطے رب سونے نے رکھیا مصر دے عجائب گھر دے اندر احرام مصر وچ نا اوندا لاشا حالے پیا ہے فرعون دا کنیاں صدیاں گزر گئیاں نے صرف رب نے فرمایا سی کہ اساں اینو باقی رکھاں گے اندے لاشے نو لوگاں دے واسطے عبرت دا نشان بناواں گے لوگ ویکھن گے بھی ایسی او فرعون سوال ایوے کہ جاہل آندے نے کہ اساں قرآن مجید نو ختم کر دینا میں کہ رب نے فرمایا اساں فرعون نو ایویں رکھنا لوکاں دے سامنے تے تسی فرعون نو نہیں مکا سکدے تے قرآن کیویں ختم کر سکدے اگر فرعون نو تسی اوندیاں ہڈیاں اڈیاں وکھریاں کر کے سٹ دے جے تے قرآن مجید دی ایت جیڑی ہے اے کدھر جائے گی اللہ نے فرمایا ہوں انہیں ایویں رہنا ہے تے ویکھ رب دشمناں کولوں اس جسم دی حفاظت کروا رہا ہے اوندیاں ہڈیاں دی اوندے او بوتھے دی او انگریز اوندے نے او آن کے سپریواں کر رہے نے اوندی حفاظت کر رہے ہیں میں کہ اللہ سونا انج حفاظت کروا رہے ہیں رب فرماندا انا نحن نزلنا الذکر وانا له لحافظون اس قرآن مجید نو اسیں نازل کیتا تے اسیں دی حفاظت فرمان والے ہن قرآن مجید دی آیت ہے کہ او انکار نہیں کر سکدے اونوں مٹا نہیں سکدے اوندیاں ہڈیاں جسم تسی وکھرے وکھرے نہیں کر سکدے لوگاں واسطے عبرت دا نشان بنیا او جا کے ویکھو اج بھی کہ لوگ او ویکھدے نے تے پتہ نہیں پھر ویکھ کے اے نامراد جویں جویں اوتھے ڈردے نہیں اوتھے خوف نہیں ہوندا بھی یار اے او فرعون سی جنوں عذاب پانی دا اللہ پاک نے عطا فرمایا اللہ نے دتا سی اے پانی دا عذاب تے ذلیل و خوار ہو کے رسوا ہو کے اے مریا تے اے ہوندا لاشا ہے اے او فرعون سی بلکہ جویں جویں اوتھے عبرت ہونی سی اے جا کے ویکھو قوم اوویں ہی اوتھے پینٹاں شلٹاں اوتھے مصر وچ کوئی ایسی عورت نہیں جن نے پینٹ نہ پائی ہو مصر اسلامی ملک سی کڈے نبی پاک دے صحابی حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ سرکار او سرکار اتھو دے گورنر بنے جدوں فتح ہویا تے کڈا اعلیٰ او دین اسلام دا اتھے نظام سی اج ویکھو کہ اس مصر دے اندر تانوں داڑھی والا بندہ نظر نہیں آنا بھائی پاکستانی مصر دے اندر جڑے مولوی نے مسیتے جڑے جماعت کراندے نے انہاں دی بھی داڑھی کوئی نہیں جی اور تا کر گو ملک دے نیڑے پتہ لگے گا تے اچھا
ساڈے مولویاں نوں پتہ لگ جائے تے انہاں آخنا لبی آ وی لا چھڈو اگے ہرش جو لائی ہے تے اے وی لا چھڈی کیڑی گل ہے پینٹاں شرٹاں پائیاں ماما نے کڑیاں پینٹاں چ منڈے پینٹاں چ استاد فرماندے نے کہ اساں مصر وچ گئے نا کپڑے پا کے تے داڑھی بھی تے کپڑے بھی تے پگ بھی تے او ویکھن بھی آ ساڈے ملک وچ کی آ گیا وہ ساری دنیا جدھروں آپ فرماندے کہ لنگن جتے اسی لنگیے صحابی رسول حضرت عمر بن عاص سرکار یا دوسرے صحابہ کرام دے مزارات سن انہاں تے جتھے جانا نا او دنیا ساری نے ویکھن لگ پینا بھی آ لوگ کتھوں آ گئے نے کیویں دے لوگ نے بھی اے حالے یعنی کہ او لوگ جاہل اے سمجھدے نے بھی اے اساں تے بڑا زور لایا سی نبی دی تہذیب نو ختم کرنے چ تے حالے بندے ایویں دے لگے پھردے نے سادہ کپڑے والے اساں تے بڑا ٹل ماریا پر ایڈا وڈا مولوی 7 فٹ قد پگ ویکھو تے سوٹ تے کپڑے تے اوویں دا حلیہ علی نبی والا زلفاں وی تے داڑھی شریف زلفاں شریف اوویں کپڑے لباس اے حالی اوویں دے بندے لگے پھردے نے اس وجہ تو ویندے سن ظالم تے ویکھ ویکھ کے آکھن بھی اے ویکھو آپ فرماندے نے سانو اشارے کرن تے ویکھن تے حیران ہو جان آخر نبی پاک سرکار دے مبارک اولیے والا بندہ اگر پورا مرد نظر آوندا ہے مرد تے یہودی دی تہذیب انج اس ملک وچ داخل ہوئی ہے انج اوتھے داخل ہوئی ہے لوگ جاندے نے احرام مصر وچ اوتھے جا کے جناب جویں سیر کرنی ایویں سیر کر کے باہر کوئی تمیز نہیں کوئی پتہ نہیں جتھے ویکھو ننگیاں بڈیاں ننگے اللہ دے نبی فرمایا نا کہ وقت آئے گا جدو عورتاں کپڑے پہن کر ننگی ہوں گی قیامت دی نشانی سرکار نے بیان فرمائی ہن اس چیز نو اج اگر اسی یہ گل کہیے کہ چلو ایتھے تے پھر بھی کدھر نہ کدھر حیا باقی ہے وے الحمدللہ اللہ پاک دا فضل کرم ہے تے مصر وچ استاد فرماندے نے سانو کوئی بندہ ہی نہیں لبا کپڑیاں والا کپڑے پال والا بندہ ہی کوئی نہیں تے بڈیاں نہ بڈی دے کپڑے نہ بندے دے کپڑے آزاد تے ہولی ہولی وقت آنا جدوں جناب یہودی یہی چاہندا پیا اے جتھے سوات وچ عذاب آیا نا سوات دا جڑا پورا جتھوں اتوں انج ڈگیا او پانی تے بدل چوں آندے نے پانی نکلے تے پورا پنڈ ہی لئی گیا پہلے پنڈ نو او پنڈ ایڈا لانتی سی کہ اوتھے منڈا منڈے نال شادی تے کڑی کڑی نال شادی کیتی سی اوتھے منڈے منڈے نال شادی کڑی کڑی نال شادی جڑا تواڈے پاکستان دا بل پاس ہویا سی عمران خان دے دور وچ بل پاس ہویا سی نا ایک تے تسی گل بھول جاندے ہو ساری جدو عمران خان آیا سی اس حکومت اسمبلی وچ بل پاس کیتا سی انہاں نے بھی اس ملک جی منڈا منڈے نال شادی کر سکدا کڑی کڑی نال چاہن تے شادی کر سکدے انہاں نوں کوئی نہیں روک سکدا اوتھے ظالماں نے پھر عمل کر کے وہایا میرے رب سن ہن کئی وچ پھر صحیح بھی ہے سن او ہو جے کام او وچ کیوں رگڑے گئے سارا پنڈ کیوں رگڑیا گیا وچ سنو او دجے او کام غلط کرنے والے تے چند لوگ سن دجے وچ صحیح سن پر او نال سن رگڑے گئے او بھی وچ او اس تو رگڑے گئے کہ او انہاں نوں ڈکدے نہیں سن تے انہاں دے نال رہندے سن یا تے او تھاں چھڈ کے نس جاندے تے یا انہاں نوں آندے رہندے اوئے ظالمو کی کر رہے جے کچھ بول دے لہذا پتہ چلیا جدوں برائی دے اتے ویکھ کے تے چپ کر جاؤ گے نہ بولو گے ادو پھر شریف دی بھی مونجی رگڑی جائے گی بولو تے صحیح نا اب بچے نمازیاں دی بھی رگڑیاں گئیاں نے عذاب جو آیا ہے سلاب عذاب ہوندا ہے نا اللہ دا بھی بارشاں پئیاں نے تے پانی آیا ہے نا تے ہور آندے نے ہلے پیچھے آ رہے ہن پھر پریشان نے آندے نے پیچھے والے ہور آ رہے میں کہ بارشاں تے زور ہے کل ہوئی پرسوں ہی روز ہو رہی بارش وہ تو بارشاں آ رہی ہیں پانی آ رہے گا ہور
آندے نے ہن کی کراں گے؟ میں کہا بھی یہ سرکار جڑی گلی سکی دے نال گلی سڑدی ہے نا، اون دی وجہ کی ہوندی؟ اے وجہ ہوندی ہے بھی او آندے نہیں ہے انہاں نو برائی تو روک دے نہیں۔ اللہ نے فرمایا جس وقت سونے مدنی کریم فرماتے نے جس وقت قوم برائی تو روکنا بند کر دے گی، برائی کرن کے تو انہوں نے روکنا ہی بند کر دے گی، بس اس وقت اللہ دا عذاب آئے گا۔ تے ہن تے بھائی کو برائی کرے آندا چھڈ مولوی تو اپنی گل کرتے نو کسے نال کی لگے، تو اپنی کار چھڈ انہاں نو جو مرضی کر رہے انہاں نو کرن دے۔ میں کہا نہ سونیا، اللہ تعالی جل شانہ دے نبی دا حکم ہے شرع پاک دا کہ برائی کوئی کرے تے انہوں روکو، رشتہ داراں چ برادری چ کوئی برائی کرے تے انہوں روکو، انہوں آکھو بھی نہیں بھئی نہیں کام کرن دینا، غلط کام ہے، اساں نہیں اس تے راضی ہے جی، چلو جے او تہاڈی نہ مننے تے اوندے تو جدا ہو جاؤ، اوندے نال لین دین ختم کر دیو۔ پر اے لین دین مولوی کوئی آکھے نا انہیں کام غلط کیتا ہے، آندا شیدیا آپس وچ نہ لڑیا جے، مولوی تے سویرے ٹر جانا ہے۔ اے پنڈ والے قوم کی کہندی آ مولوی تے ٹر جانا ہے، مولوی ٹر جانا سویرے، ایویں اندے تو نہ لڑ پیا جے کدھرے، اے دین دی گل کردا تے کوئی گل نہیں، آپا رل کے رہنا ہے، اساں ایتھے رہنا ہے۔ ادھر کچھ پاکستانی قوم دا امن اس واسطے کہ بھی جویں مرضی رہو پر رہو امن نال، اے امن نال ہی تے رہ سن۔ اے انشاءاللہ اللہ دی ویکھیے نا امن والےاں نو کیویں چکنا ہے، میرے رب سونے نے اکھاں نال ویندے رہ جے کہ انج چکیچن گے۔ سونے پروردگار اللہ محفوظ فرماوے کہ جڑے نیک بندے نے او شودے وچ انج رگڑے جاندے نے، ہوندے کی نیک ہوندے نے وچ، او انج پھر سکی دے نال ساوی بھی سڑ جاندی ہے، تاں سڑدی ہے کہ ساوی انہاں دے نال جو رہندی۔ بولو نا سکی دے نال ساوی کیوں سڑدی؟ بھی ساوی نال کھلوتی ہوندی، یہاں تے ساوی چھڈ جائے انہاں نو، او جا دور کھلوے بھائی انہاں تو اسی جدا ہاں پئی، انہاں دے نال نہیں رہنا۔ او مشہور روایت ہے کہ ابلیس آیا ایک بندے نال، اونے رات گزاری، اندر نال ٹر پیا سفر تے دن گزاریا اندر نال، رات نو ستا نہ کٹھا تے نال تے اٹھ کے پج وگا۔ انہیں آخیا اوے کی بنیا، اوے کی بنیا؟ انہیں آخیا میں ابلیس ہاں تے میں ڈریا اس تو نسیا وا بھی میں تے ایک سجدہ چھڈیا سی تے میرا آ حال ہو گیا، تے تو سویر تے چھڈی پھٹا، پتہ نہیں تیرا کی حال ہونا، اوتے کوئی شے نہ ڈگ پوے تے میں نہ وچ رگڑیا جاواں۔ میں تے ایک سجدہ اللہ دا حکم ایک چھڈیا سی تے سجدہ نہیں سی کیتا تے میرا آ حال ہو گیا، تے تو کنے چھڈی بیٹھا ہے، نہ ظہر نہ عصر نہ مغرب نہ عشاء، تے ایویں سو گیا منہ دے منہ تے میں نہ تو کنے سجدے چھڈ دتے نے، رب دے حکم کنے چھڈی بیٹھا ہے تے لہذا اوتے کہ آسمان نہ ڈگ پوے، میں تاں نس پیا واں تیرے کولوں کہ متا کوئی شاید ڈگ نہ پوے۔ اللہ اکبر سونیا، تے تیرے سامنے میں جڑی گل کر رہا سی ابتدا دے اندر، میلاد بھی چوکھے کرنے ہیں، محفلاں بھی چوکھیاں نے۔ اگے جے ایک بازار سجدہ سی تے ہن 4 سجدے نے، جے اگے 4 سجدے سن تے ہن 5 سجدے نے، بازار بھی چوکھے سجان لگ پیا، محفلاں بھی چوکھیاں کرن لگ پیا تے رگڑا بھی سانو چوکھا لگی جاندا ہے۔ سمجھ نہیں اوندی پئی بولیا جویں رب دا حکم سی اوویں نہیں کردے پے، اساں صرف اور صرف کی کرنے ہاں، اللہ دا حکم اسی خالی میلاد تے رکھیا ہے، بھی کلا میلاد شریف منا لو تے جاؤ جی بس، باقی جویں مرضی رہو۔ الحمدللہ ساڈا تے مسلماناں نے دوستو اپنے نبی دی شان ضرور بیان کرو، کرو بیان، کوئی روک ٹوک نہیں، حضور دی شان تے برکت والی ہوندی، گھر وچ بیان کرو۔ پر جڑا نبی دین لے کے نے اونوں کنڈ کر کے تے جے کلی حضور دی شان بیان کیتی ہو تے دلو رام ورگے کھتری بھی کردے سن۔ پر کھتری کئی ایسے ہوئے نے تواڈے ہندوستان وچ حضور دی نعت پڑھدے سن، نبی پاک سرکار تے کہیں ساڈے ملوانے انہاں کہ جی او جی واہ جی عاشق سن جی، او لانتیا نعت بنے عاشق نہیں ہوندا بندہ، انہیں کلمہ ہی نہیں پڑھیا، جدو کلمہ پڑھے گا تے مسلمان ہوے گا، خالی نعت پڑھن نال بندہ مسلمان مومن نہیں ہوندا، یاد رکھیا جی۔ ہن ایویں وہ نعت تے پڑھدے سن تے آکھاں گے بس جنی دیر تک نبی دے دین نو نہیں منے گا اونی دیر تک او پویں نعتاں لکھ پڑھے، 1000 واراں او جناب پھول پاوے، 1000 واراں بازار سجاوے، 1000 لڑیاں لاوے، اپنا سارا گھر سجاوے،
تے پتہ لگ جاندا ہے بھی اللہ سونا تے دل ویکھ رہا. یا تے آکھو بھی رب دل دی نہیں جاندا, تے جو سونا دل ویکھدا ہے تے پھر سجنوں تانوں غور کرنا پینا ہے کہ اپنے دل دا ویڑا صاف کریے تے گلی نام ہی صاف ہوئی تے گزارا ہو جانا. جے دل دا ویڑا صاف ہو گیا نا تے انشاءاللہ العزیز غریب بندے نے اونجی دلوں ہی حضور تے سلام پڑھ دیتا تے قبول ہو جانا ہے. جھنڈی جو کے نام ہی پیسے ہوئے تے اونجی نبی سونے جان دے نے کہ کیڑا میرا عشق رکھدا ہے. تے اے آندا بھی باویں اللہ بھی بیلیا جو مرضی ہو جائے جھنڈی لا لئی بازار سجا لئی ان دے نال تیری نجات ہونی. اسی آنے بیلیا اے نجات دا سامان نہیں, جویں جویں اسی سجانے ہاں بازار اوویں اوویں عذاب آ رہا ہے, اوویں اوویں عذاب چوکھا آ رہا ہے. اگلے دن ایک پیر سی انہوں نے کیا جھنگ دے علاقے پیر جی آؤ نا ذرا تہاڈیاں کرامتاں بڑیاں وڈیاں نے تے آؤ ذرا سلاب ڈکو. پیر انہوں نے قرآن ہاتھ چ پڑھیا تو انہاں کہ جی میں جی سلاب نو ڈک دے نال اے کیڑی گل ہے. جدوں آ گئے نا تھوڑا جگہ پیر ہویا پانی دے اگے تے جو پانی دی چھل پئی تے پیر ہوری روڑے جوڑا مینوں پھڑ لو. انہاں کہ سرکار کرامت کدھر گئی؟ انہاں کہ اج تے ساڈی خاج خجر وی نہیں مندا پیا. بھی خاج خجل کی مننے بھی نبی دے دین نال دشمنی کر کے پیرا او تینوں بھاویں کہ میں صرف پیر دا پتر ہاں تے کھرے اللہ ساڈی من جائے گا. کملیا رب دا حکم نہیں مننا ہے تے تینوں سلاب پانی نے تیری کی گل مننی؟ تے جڑے رب دا حکم مندے سن نا حضرت نوح علیہ السلام دے مبارک دور شریف وچ عذاب آیا پانی دا. تے نوح علیہ السلام دے دور وچ ایک مائی سی بڈڑی انہیں آخیا آپ انہوں نے دسن گئے اما جی اے اللہ دا عذاب آن والا ہے, عذاب رب دا آن والا ہے. تے اچھا اللہ دے پیارے نبی پھر جدو عذاب آیا نا مینوں بھی دسیا جے میں بیڑے چ بہ جاں گی. آپ نے فرمایا ٹھیک ہے دساں گے. اور اللہ دے نبی دسنا بھول گئے, انہوں نہ دسیا گیا. تے عذاب آیا مائی اپنی کلی چ بیٹھی رہ گئی اوتھے. ساری دنیا دھرتی تے پانی دا عذاب دل چھل ہر شے پوری ختم ہو گئی. تے اللہ دے نبی نو خیال آیا بھی او مائی صاحبہ سن تے انہاں نو دسنا او ہو بھول گیا. اللہ دے نبی جو ہی پانی تھلے اتریا تے گیا فرمایا پتہ کریو اس مائی صاحبہ دا. گئے تے او مائی صاحبہ کلی چ بیٹھی تے اٹھ کے باہر آ گئی. اللہ دے پیارے نبی عذاب آ گیا چلیے. وہ آپ نے فرمایا ماں جی عذاب تے آ کے تے ٹر بھی گیا ہے. فرمانیاں نے میں بھی آندی سا اچھی اچا دھواں جا تے گار جی دور دور نظر آندی سی. تے آپ نے فرمایا اتنے پانی نہیں آیا. دور پانی آیا ہی کونی اتنے بھائی پہاڑاں تے پانی چڑھ جائے تے ماہی دی کلی چ نہ چڑھے تے پتہ چلیا مائی چنڈیاں تے نہیں سی لاندی پر رب دے حکم نو ماندی سی. اے چنڈی سارے لائی بیٹھے نہیں رب دے حکم دی نافرمانی. پیر تی اپنی کالج چ گل کے تے قرآن لے کے دریا نو آکھن ڈیا بھی ذرا ڈکی نہ پانی خاج خجرا آ پانی تے ڈاکو نے کہورا بے ایمان شیطان تینو وچے روڑ نہ ذرا وچے تینو مودے گوتے دینا شیطان. پیر بڑیا پھرنا نبی دے دین نو قتل کر کے تے اپنے آپ نو پیر آکھنا. اس واسطے سونیو یاد رکھیا جے اوتھے کسے دی جا نہیں جے نہ کسے دی واہ جے. تے جے بچنا چاہنا ہے شان حضور دی بیان کر نبی پاک دی بیان کر صفتاں جنیاں مرضی کر پر دین حکم جو رب دا آوے اوتھے انکاری نہیں ہو سکدی. یہ صفتاں بیان کرنی ہے مستحب کام میں فضائل چنے حضور دیاں شاناں بیان کرو جڑے حکم آئے نے وہ تے رب دے حکم نے. نماز پڑھو چوری چھڈو حرام چھڈو عورتاں دا پردہ کرو شراب چھڈو جوا چھڈو یہ تے اللہ دے حکم نے. تے جے او حکم مننے نا تے کلی نبی دی صفت بیان کیتی جاویں اے خطری ورگے لوگ دل رام ورگے بھی کردے رہ گئے نے. لہذا انہاں نو کوئی مول نہیں پیا نہ انہاں دی کوئی قدر سی قدر پئی ہے. تے میاں شیر ربانی ورگیاں نے بازار نہیں سن سجائے لیکن حکم نبی دی شریعت دا سوٹا لے کے مناندے سن. میاں صاحب شیر ربانی اپنا سوٹے دے نال کوئی بندہ نبی دی شریعت دے خلاف انہاں دے سامنے کام کردا سی. کوئی یہ بندہ ثابت کر دے کہ ایس بندے نے میاں صاحب دے سامنے شریعت دے خلاف کام کیتا ہے تو میاں صاحب چپ رہ جائے. اے ہوندا عشق یار نال کہ عشق سی نا جہاں سجنا دے خلاف کو کام ہوندا سی اوویں آپ تے بات تیری انج آپ فرماندے سن. آپ دا بیان ہے کہ جدو نبی دی شریعت دے خلاف کام ویکھو نا تے انج اونوں پے جاؤ جویں چیتا شکار نو پیندا ہے.
یہ آپ دا فرمان ہے میاں شیر ربانی دا کہ جیڑا بندہ شریعت دے خلاف کام کرے اونوں انج اون دے نال گل کرو جویں چیتا شکار نال گل کردا پیندا شکار نو ایویں اون دے نال غصے چ آ کے تے گل کرو تے ہن تے بھائی سانو تے زبان نال گل نہیں کرن دیندے چیتے وانگوں پھین دی کتھے گل ہے بولتے صحیح نا ایتھے تے زبان نال گل کریے تے آندے نے نہیں بھائی نہیں بھائی نہیں بس چشتیاں دا مذہب ہو رہے اساں مولوی ہو نا تساں کوئی قرآن تواڈے پیو نے بنایا ہے تواڈا کوئی وکھرا دین ہے تواڈے کول کوئی وکھرا قرآن ہے قرآن تے وہی ہے جڑا اللہ پاک نے نازل فرمایا اپنے محبوب نو عطا فرمایا اون دے وچ تے ادلی بدلی نہیں ہو سکدی قرآن مجید وچ اللہ نے فرمایا جدوں وعدہ کردے سن تے پھر جاندے سن فرعون دی قوم تے اللہ نے فرمایا پھر اساں نے انہاں نو عذاب دتا انہاں نو پہلے وہاندے رہے پھر وہایا چھوٹے چھوٹے عذاب پہلے دیندے رہے چھوٹے چھوٹے عذاب وہ پھر آندے سن من جاں گے بلیو جے توبہ کرنی ہے تے توبہ پکی ہوے انج دی توبہ ہوے کہ مر بھی جاوے تے چھٹے نہ تیرے نبی دی شان ہے کیوں نہیں ادھر وے موسیٰ علیہ الصلوۃ والسلام کوہ طور پہاڑ دے تے تیرے میرے نبی نو ویکھ تیرے میرے سونے رب نو ویکھ نہیں سکے نہیں ویکھیا نہیں تجلی برداشت نہیں ہوئی نبی سن رب تجلی پہاڑ تے پئی برداشت نہیں تے تیرے میرے نبی دی او شان ہے تے تو صرف شان بیان کر کے تے آپ کھ نہ کرے میرے تیرے نبی دی شان ہے کہ لا مکان تو اب سونے نے رب دا دیدار فرمایا ہے تے موسیٰ علیہ السلام نال واپس آن کے ملاقات ہوئی ہے 6ویں آسمان تے موسیٰ علیہ السلام عرض کردے نے یا حضرت ایک دفعہ واپس جاؤ نا رب دی بارگاہ وچ عرض کرو کہ سونیا پروردگارا نمازاں گھٹ کر دیو میری امت نو جڑی سی نا نمازاں بڑیاں اوکھیاں انہاں نو آ کے آندے ہاں تے بڑی پڑھدی نہیں سی تے 5 کیویں پڑھنیاں سونیا مہربانی کرا لو تسی گھٹ کرا لو اللہ دے نبی رب دی بارگاہ عرض کیتی سونیا مہربانی فرما نمازاں گھٹ ہو جان اللہ نے ایک وارا کوئی 5 کہہ دیا کوئی 10 کہہ دیا گھٹ کیتیاں پھر دوجی واراں پھر 5 گھٹ پھر جائے پھر آئے پھر گھٹ پھر گئے پھر آئے پھر گھٹ اکو واراں کیوں نہیں گھٹ کر دتیاں ایک بار گھٹ فرما اللہ تعالی فرمایا ایک کرا گھٹ حکمتاں سہ ہونیاں نے حکمتاں راز سہ ہونے نے رب جاندا ہے یا اس دا محبوب جاندا ہے لیکن بزرگ جو حکمت بیان فرماندے نے نا امام فخر الدین رازی رحمت اللہ علیہ ورگے وہ فرماندے نے کہ اس واسطے کہ موسیٰ علیہ الصلوۃ والسلام نے جو فرمایا نا بھئی میں عرض کیتی بھی سونیا میں تے رب نو ویکھ نہیں سکیا میں جو عرض کیتی سی سونیا میں ویکھنا چاہنا تے میں ویکھ نہیں سکیا تے چلو تساں ہن جیڑا رب نو چہرہ ویکھے گا رب دا دیدار کرے اون دے چہرے دا عالم کی بن جاندا ہے اللہ اکبر چہرے دا عالم کی بندا ہے سیدنا موسیٰ کلیم اللہ علیہ الصلوۃ والسلام جدوں اللہ دے دیدار تو بعد رب نے فرمایا پیارے موسیٰ پہاڑی والے ویکھو تجلی نور دی اللہ نے نازل فرمائی ہے رب دے پیارے کلیم نے ویکھیا ویکھدیا نال کش کھا گئے زمین تے آئے نے تے اٹھے نے ویکھے چہرے تے کپڑا پا لیا چہرے دی نورانیت اینی ود گئی سی ویکھیا پہاڑ والے وے نور دی تجلی پہاڑ تے پئی سی اینی نورانیت ود گئی گھر آئے نے اپنے منہ تے کپڑا پایا ہے گھر والی محترمہ پوچھدی سونیا خیر ہوئے اج ساڈے تو منہ لگائی پھرنا ہے خیر ہوئے سونیا اج ساڈے تو کیوں پردے ہو گئے نے میاں صاحب شیر ربانی دی گل یاد آ گئی میاں صاحب عورتاں دے کولوں لنگے تے اپنے منہ تے کپڑا سٹ لیا بیبییاں دیاں نے واہ واہ پردہ بڈیاں نو آیا ہے اے شیر محمد کیتی پھردا ہے آپ نے فرمایا جدوں تساں جو نہیں کردیاں تے اساں ہی تواڈے تو کر لینے آویخ
میاں صاحب رحم حضرت موسیٰ کلیم اللہ علیہ الصلوۃ والسلام سرکار نے پردہ کیتا. بی بی اورانیاں نے ذرا مکھ وکھاؤنا. آپ نے فرمایا نا بی بی جی میں اللہ دے حسن نو ویکھیا تے میرے کولوں برداشت نہیں ہویا. میرے چہرے دی اتنی نورانیت ہو گئی ہے. ہن تساں ویکھو گیاں تہاڈیاں اکھاں ضائع ہو جانیاں نے. اکھ ویکھن والی نہیں. بی بی اور آکھیا میں تے ویکھنا ہے. آپ نے فرمایا پھر ایک اکھ تے ہاتھ رکھ لو دوجی نال ویکھیا جے. چلو ایک اکھ تہاڈی دنیا دے کم واسطے بچ جائے گی. بی بی اور آکھیا ٹھیک ہے میں اکھ تے ہاتھ رکھ لینی ہاں. ہاتھ رکھے اکھ تے رب سونے دے دیدار اس جلوہ ویکھن والے چہرے نو جدوں ویکھیا وے موسیٰ علیہ السلام نے اپنا مبارک پردہ پیچھے کیتا ہے. چادر جو پیچھے کیتی ہے بی بی اورا نے ویکھیا اکھ نال تے فوراً اکھ چلی گئی. جلدی نال دوجا ہاتھ بھی پیچھے کر کے دوجی اکھ بھی کھول لئی. اکھ جدو دوسری کھولی نال ہی دوسری بھی چلی گئی. آپ نے فرمایا اللہ دی بندیے تینوں آکھیا سی ایک اکھ بچا لئی ایک بچا لئی. کہندیاں نے مینوں سمجھ نہیں آئی. جدو پہلی نال ویکھے اس نور دی لذت نہیں سی میں آکھیا اکھ دی خیر دوجی وارا دید تے کر لویے. اکھ جاندی ہے تے چلی جاوے اساں دوجی وارا پھر کر لئی. میرے رب نے جبریل امین نو بھیجیا وے جا جبریل اس بی بی نے اللہ دے پیارے پیغمبر دے گھر والیاں نے ساڈے عشق وچ جو اکھاں دتیاں نے تے واپس کر آؤ. جبریل آئے نے پیارے موسیٰ رب فرماوندا ہے تواڈے گھر والے نے ساڈے ویکھن دے اندر اپنی اکھاں جو ساڈے ویکھن والے چہرے نو ویکھے ساڈی محبت وچ انہاں نے اکھاں دتیاں نے اساں وہی اکھاں واپس کر دتیاں نے. تے ویکھنا او چہرہ اینا رونق تے اینا بابرکت ہو جاندا ہے جس چہرے نو موسیٰ کلیم اللہ علیہ الصلوۃ والسلام سرکار دے نو گھر والے ویکھن تے مجبور ہو گئے تے اکھاں چلیاں گئیاں. اوہی چہرہ موسیٰ علیہ السلام جان دے سا سونیا تو رب دی بارگاہ چ جا واپس آ پھر جا پھر آ تو اونوں ویکھی جا میں تینوں ویکھی جا. تاں کر کے شاعر لکھ دے لا مقام تے آپ نو اللہ نے بلایا ہے. لا مقام تے آپ نو اللہ نے بلایا ہے. عرش تے بٹھا کے تے دیدار بھی کرایا ہے. کلیم نے بھی ویکھ لیا موسیٰ کلیم اللہ کلیم نے بھی ویکھ لیا حسن ذوالجلال تیرا لج پال سونا میرا لج پال بن کے نور نور آیا آمینہ دلال تیرا لج بولو نا برکت ہو جانی ہے. تیرا لج پال سونا میرا لج پال بن کے نور نور آیا. آخ دینا برکت ہو جانی کل دی رات کل صبح سرگی ویلے تیرے میرے پیارے نبی دی دنیا تے آمد شریف دا ویلا سی. آمد شریف دی برکت واسطے آپاں ذکر کر لویے بن کے نور نور آیا. ہاں ہاں ذوق ہو گیا بن کے نور نور آیا آمینہ تیرا لج پال سونا میرا لج پال. ادھر ویکھ شاعر لکھدا کیے ویکھنا ذرا توجہ ہے. اور سارے تو پہلا اللہ نور نو بنایا ہے. کل بشر تو چہرے وچوں نور نو وکھایا ہے. فرشتیاں نے سجدہ کیتا
حضرت آدم علیہ السلام نو جو فرشتیاں سجدہ کیتا سی امام فخر الدین رازی فرماؤندے نے جیڑا سجدہ آدم علیہ السلام نو فرشتیاں کیتا سی او حقیقت وچ اللہ دے نبی دے نور نو سجدہ سی رب نے آدم علیہ السلام دی پیشانی مبارک جو نور رکھیا سی آدم علیہ السلام دی مبارک پیشانی جو سونے دا نور سی فرشتے دے جھک گئے نے سارے تو پہلا اللہ نور نو بنایا کل بشر دے چہرے وچوں نور نو وکھایا فرشتیاں وی سجدہ کیتا ویکھ کے جمال تیرا لج پال سونا میرا لج پال بن کے نور نور آیا آمینہ تیرا لج پال قسم وعدہ لا شریک مولا دی اللہ دے نبی دے نور سا اج بھی جڑا میرے نبی دے دین نال لگدا ہے اوندا دل وی نور ہو جاندا ہے اونوں اندھیرے ختم ہو جاندے نے چارے پاسوں اندھیریاں تو نکل آوندا ہے نور والے آ جاندا ہے میرا نبی نور ہے اس دین نو من لویں تے تیرے گھر وی نور آ جانے پر یاد رکھ جڑے جاہل آکھدے نے نہیں نبی ساڈے ورگے او چلیا ہر کسے نو نبی دی شان دا پتہ نہیں لگدا جبریل چک گیا سی اونوں میرے نبی دا نور دسیا سی ابلیس نو نہیں دسیا اڑ گیا سی جبریل ویکھے جھک گیا چلیا اج بھی ویکھ او جنوں نظر آوندا ہے سارا دین میرے نبی دا نور ہے میرے آقا دے نور دا ظہور یاد رکھ لینا تے نجدی نو نہیں دسیا آندا سانو تے نہیں دسدا تیرے پیو ابلیس نو نہیں سی دسیا تے تینوں کتھے دسنا ہے او جیڑا اج نبی نو نور مندا ہے اونوں جبریل دی اکھ دا حصہ ملے جیڑا نبی نو نور نہیں مندا اونوں ابلیس دی اکھ دا حصہ ملیا وے تا کر کے آنے اونوں دسدا ہے نور حقیقتاں دا تے عشق جندا بصیرتاں رکھدا اے کھٹا کملی والے تے جوڑیا دا سرما ناز فقیر دی اکھدائے تے پیا ہوئے جو سونے دی گلی اندر او ککھ وی دوستو لکھ دا تینوں بشر دسے سانو نور دسے فرق اپنی اپنی اکھ دا